بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قال الله تعالى في القرآن المجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ انتہائی معزز سامعین کرام، پورے دا پورا دین اسلام اللہ رب العالمین نو راضی کرن دا ایک ذریعہ ہے۔ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے مختلف قسم دے اعمال اور انہاں دے فضائل بیان فرمائے نے کہ اگر میرا امتی اپنے رب دا قرب حاصل کرنا چاہتا ہے، اپنے رب دی محبت اور رضا حاصل کرنا چاہتا ہے، تو اس نو اے عمل کرنے چاہیے نے۔ عبادات اندر، معاملات اندر، تجارت اندر، ہر ایک عمل دے بارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میری اور تہاڈی اکمل کامل رہنمائی کی تھی۔ نماز فرض ہوئی ہے، اس کا بنیادی مقصد ہی ہے کہ اسی اللہ کا حکم منیے اور رب دے قریب ہو جائیے، رب ساڈے نال راضی ہو جائے۔ روزہ بڑی عبادت ہے، اس واسطے رکھنے ہاں کہ رب راضی ہو جائے اور رب دا پیار اور محبت حاصل ہو جائے۔ و دیگر اعمال شریعت نے بیان کیتے نے۔ آج ایک عمل میں تساں احباب دے گوش گزار کرنا چاہنا، میں اور تسی بلکہ ہر کلمہ گو اس عمل نو اپنے دل اندر، اپنی نیت اندر، ارادے اندر بٹھا لگا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے نا جناب حسن اور ایک روایت جناب حسین رضی اللہ تعالی عنہ دونوں ہستیاں نو اپنی گود اندر بٹھایا ہے اور آقا فرما رہے سن، اے اللہ، میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے انہاں دونوں شہزادیاں نال محبت کرنا، اے اللہ تو ہی انہاں نال پیار فرما۔ اور اگلی بات فرمایا، اے اللہ، جو میرے ان نواسے، ان بیٹیاں دے نال محبت کرے، اے اللہ تو اس بندے نال محبت کر، تو بھی اس بندے نال پیار فرما لے جیڑا بندہ میرے ان بیٹے حسن و حسین دے نال محبت اور پیار کر دے۔ محرم الحرام دا مہینہ جاری و ساری ہے۔ محرم دی مناسبت نال آج دے خطبہ جمعۃ المبارک اندر
شان اہل بیت اور واقع کربلا تو احباب دے گوش گزار کراں. دعا فرماؤ کہ اللہ رب العالمین سانو سارے حق سچ بیان کر کے سن کر کے عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ رب العالمین نے اہل بیت دی شان اور عظمت کو بیان فرمایا ہے. علماء کرام کو تسی سنتے رہتے ہو کہ اہل بیت اندر سب تو پہلے حضور دے گھر والے نے. آپ دی ازواج مطہرات دی بھی شان بیان ہوئی ہے, آپ دی 4 بیٹیاں دی بھی شان بیان ہوئی ہے, آپ دے نواسیاں دوتیاں دی بھی اللہ نے قرآن پاک اندر شان بیان فرمائی ہے. اور اہل بیت اندر نبی علیہ الصلوۃ والسلام دی ازواج تو داخل ہے نہیں سی, لیکن آپ نے اعزازی طور پہ جناب حسن حسین اور اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بھی اپنی کاملی اور اپنی چادر ہیٹھ لے کر کے امت کو پیغام دیتا ہے کہ یہ بھی میرے چنے, میرے آل نے, میرے اہل بیت نے. صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین آپ دے دوست نے, اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خون اور آپ دے رشتہ دار قریبی ازواج بنات دوتیاں یہ آپ دے اہل بیت اندر نے. اگر اسی مناسبت نال بات کی جائے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت سلمان فارسی دے بارے ارشاد فرمایا سی, جو غالباً جامع ترمذی اندر الفاظ نے. آپ نے فرمایا کہ سلمان فارسی بھی میرے گھر والیاں جو ہے, میرے اہل بیت اندر سلمان بھی شامل ہے. اسی طرح حضرت زید کے بارے بھی فرمایا کہ بھی میرا بیٹا ہے, منہ بولا بیٹا قرار دیتا ہے, پھر اپنے گھر والے شمار کیتا ہے. لیکن اللہ نے ہر ایک دا الگ مقام اور شان اور عظمت بیان فرمائی. اور آج کے خطبے اندر بالخصوص جڑے علماء کرام تے میرے تے جماعت تے احباب اعتراض رکھتے ہیں کہ آل الحدیث آل نبی نو نہیں مندے, یہ واقع کربلا دے منکر نے, شہادت حسین دے نعوذ باللہ منکر نے. ہر ایک نے منن دا اپنا انداز بنایا ہے, لیکن مننا ایویں ہے جویں رب اور رب دا رسول بیان کرے گا. تو قرآن پاک اندر اللہ رب العالمین نے اہل بیت کی عظمت اور شان کو بیان فرمایا, اور بالخصوص جناب حسن, جناب حسین, شیر خدا مولا علی رضی اللہ تعالی عنہ, سیدہ فاطمہ سید نساء العالمین اور جنت اندر نوجوان عورتوں دی سردار میرے حضور دے جگر گوشہ سیدہ فاطمہ الزہرا دا ذکر بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت جو بیان فرمایا ہے. اور ان پاک مقدس ہستیاں دا ذکر کرنا سننا ایمان دی علامت ہے, اور ایمان دی بڑھوتی لئی قرآن و حدیث کے دلائل اندر ان ہستیاں دا شان عظمت بیان کرنا یہ میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. 22واں پارہ اور سورۃ الاحزاب آیت مبارکہ نمبر 33 اللہ رب العالمین نے اہل بیت دی عظمت بیان فرمائی, اور حضور دیاں بیویاں تو گل فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن. فرمایا محبوب جی تہاڈے گھر والے, تہاڈے آل و عیال ایک عام عورتاں نہیں ہیں. لستن کاحد من النساء, دنیا اندر کوئی ایک عورت بھی ایسی نہیں جڑی تہاڈی زوجہ تہاڈے گھر والیاں دے برابر ہوئے. ساریاں دا شان اور مقام کم ہے. تہاڈی ازواج, تہاڈے اہل بیت, تہاڈے گھر والیاں دے مدے مقابل کوئی بھی نہیں. پھر اللہ رب العالمین نے آگے بات کو مزید بڑھایا اور اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس. فرمایا اللہ نے ارادہ کیتا ہے کہ محبوب جی تواڈے اہل بیت, تواڈے گھر والے, تواڈے قریبی عنکم الرجس اہل البیت, رجس نو دور کر دے, ہر وسوسہ جڑے انسان نو غلط کم من لے جائے, یا ایسا ارادہ جو انسان دی نیت اور ارادے دا ہے, کوئی ایسا کم عمل جو خلاف شرع کرن تے مجبور کر دے, اساں تواڈے اہل بیت دے دل چوں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا.
طہیرا. فرمایا سی اللہ فرماندے نے حسن ہستیاں نو پاک کر دیتا انہاں دے دل اندر. دنیا دی کوئی میل کچیل نہیں, گناہ دی محبت کوئی نہیں, دنیا چاہتے کوئی نہیں بلکہ اللہ دے طالب نے. جدو قرآن پاک دی آیت نازل ہوئی ہے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا کول بیٹھیاں نے. فرمایا اللہ دے رسول جی آپ نے فرمایا این علی بن ابی طالب, علی بن ابی طالب کتے نے, حسن حسین میرے بیٹے کتے نے. سیدہ فاطمہ الزہرا نو بلایا گیا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی کملی مبارک اوپر لئیے, ایک ران تے آپ نے حسن کو بٹھایا ہے, ایک ران تے آپ نے حسین کو بٹھایا ہے. شیر خدا مولا علی رضی اللہ تعالی عنہ اور سیدہ فاطمہ دے اوپر چادر کر کے فرمایا اللہم ہؤلائی آل بیتی, اللہم ہؤلائی آل بیتی. اے اللہ اے میرے گھر والے نے, اے میرے گھر والے نے. سیدہ ام سلمہ پوچھ رہی ہیں اللہ دی رسول جی کیا اسی تواڈے اہل بیت اندر شامل نہیں؟ آپ نے فرمایا ام سلمہ کیوں نہیں, میں تے اپنے حسن حسین اپنے نواسے نال محبت دا انداز اپنا رہا ہاں. سمجھ آتی ہے کہ حضور دیاں بیویاں آپ دیاں ازواج مطہرات پہلے تو ہی آغاز تو ہی اہل بیت اندر اہل بیت آندی گھر والے انہوں نے اے میرے محبوب نے انعام فرمایا ہے, اعزازی عزت کرامتہ فرمائیے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے اہل بیت کی عظمت کو بیان کر دیا. فرمایا آپ نے فرمایا اے میرے صحابہ, اے میری ازواج, اللہ رب العالمین نے آسمان تو جبریل امین دے ذریعے جناب حسن تے جناب حسین دی نانی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو اللہ نے جبریل امین دے ذریعے سیدہ خدیجہ نو سلام بھجوایا ہے. پھر باری آئیے سیدہ فاطمہ الزہرا دی رضی اللہ تعالی عنہا تے محبوب کبریا فرماتے ہیں فاطمہ تو بضع منی, فاطمہ میرے دل دا ٹکڑا ہے, فاطمہ میرے دل دا حصہ ہے. اس نے فاطمہ نو تکلیف پہنچائی, اس نے میں محمد صلی اللہ علیہ وسلم نو دکھ پہنچایا, اس نے فاطمہ نو تنگ کیتا, اشارہ کیتا, اس نے میں محمد صلی اللہ علیہ وسلم نو تکلیف تے درد پہنچائی. پھر باری آئی جناب حسن حسین دی رضی اللہ تعالی عنہ, مقام عزت عظمت شان ہوئی ہے جو حضور نے خود بیان فرمائی. آقا علیہ الصلوۃ والسلام نے سیدنا حسن اور حسین نال بڑی محبت اور پیار فرمایا کر دے سن. اور مزے دی بات ہے یہ جتنیاں بھی حدیث اور فضائل دیاں باتاں نے, شان عزت مقام دیاں باتاں کتب حدیث اندر درج ہوئیاں نے, یہ ساری اہل سنت دیاں کتاب اندر یہ ساری اہل حدیث کے علماء نے بیان کیتیاں نے, محدثین نے بیان کیتیاں نے. امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ ایک پورا باب بنے فضائل الصحابہ اندر فضائل اہل بیت کا ذکر کیتا ہے. امام بخاری رحمۃ اللہ علیہ جو اہل تشیع نہیں نے, اہل سنت والحدیث کے امام نے, امام مسلم نے الگ طور پر شان بیان فرمائیے جویں جویں صحابہ کرام دے ذریعے حدیث نبویہ پہنچیاں نے تے جنہاں دے بارے اعتراض کر دینے. بالخصوص حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سب تو زیادہ اہل بیت دی شان اور عظمت والیاں جو روایتاں اور حدیثاں بیان ہوئیاں نے, انہاں دے راوی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن اسی نبی علیہ الصلوۃ والسلام دے نال ایک دعوت تے جا رہے ہیں, کھانا کھانا واسطے جا رہے ہیں. محبوب کبریا مدینے دیاں گلیاں چوں نکل رہے ہیں تے آپ نے ویکھیا کہ چند ایک بچے کھیل رہے ہیں. انہاں بچے اندر حسن بھی نے, انہاں بچے اندر حسین بھی نے. تے میرے محبوب جے تھوڑے فاصلے تے ایسن تے میرے نبی پاک نے اپنے دونوں ہاتھ لمبے کر دیتے نے, ایویں حسن نبی پاک ور دوڑ دے آ رہے ہیں. میرے محبوب کبریا دے کول آ گئے تے جدوں کول آن لگ دے نے نا بچے شرارتی ہوندے نے طبی طور تے. میرے حسن پہنچن والے نے محبوب نے ہاتھ لمے کیتے نے. حسن کدے سجے وال دوڑ پیندے نے, کدے کھبے وال دوڑ پیندے نے. میرے نبی پاک بھی اپنے پاؤں مبارک اٹھائے تے آپ نے بھی دوڑ والا انداز بنایا ہے کہ میں اپنے بیٹے حسن پکڑا. محبت اندر آ کے, پیار اندر آ کے جدوں میرے محبوب نے پکڑ لے نا تے نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو ہریرہ کول موقع تے موجود نے. ابو ہریرہ فرماندے نے حضور نے ایک ہاتھ میرے حسن دے سر تے رکھیا
تے دوجا آپ دی تھوڑی مبارک تے رکھیا ہے تے میرے محبوب بوسا لئی جا رہے نے تے چمی جا رہے نے تے آقا فرماندے نے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین اے ابو ہریرہ حسین میرے چویں میں حسین چواں تے آقا فرماندے نے اے اللہ میں حسین نال پیار کرنا وا حسن نال پیار کرنا وا تو انہاں نال پیار پا لے اللہ رب العالمین نے قرآن پاک اندر اہل بیت کی عظمتیاں پارے اندر بھی بیان فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کہتے میرے نبی نے اپنے نواسیاں دی عظمت اور شان اس انداز اندر بیان فرمایا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جدو نبی علیہ الصلوۃ والسلام نے نا یہ بات ارشاد فرمائی سی روایت صحیح البخاری اندر کہ حسین میرے چویں میں حسین چواں اے اللہ تو حسن حسین نال پیار فرما تے اس بندے نال بھی پیار کر جڑا انہاں نال پیار کردا ہے ابو ہریرہ فرماندے نے اس دن تو لے کر کے پھر میری آنکھ اندر حسن تو پیارا مینوں لگی کوئی نہیں حسین تو پیارا مینوں لگی کوئی نہیں کہ میرے پیغمبر نے اپنے اہل بیت کے نواسیاں دی شان نو بیان فرمایا آقا کریم خطبہ ارشاد فرما رہے ہیں کہ لکھے ہے روایت صحیح البخاری اندر حضور خطبہ ارشاد فرما رہے ہیں تے صحابہ کرام تشریف فرمانے سرخ رنگ دی داری دار چادر ہے میرے حسن تے بھی ہے تے حسین تے بھی ہے دونوں شہزادے مسجد نبی اندر داخل ہوئے نے تے ڈگ دے آ رہے نے صحابہ کرام دے کندھیاں تو کدے سجے مڑدے نے کدے کھبے مڑدے نے تے حضور نے ویکھیا کہ حسن حسین گر رہے نے حدیث پاک دے الفاظ نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خطبہ چھوڑیا ممبر تو آپ نیچے اترے حسن نو بھی اٹھا لیا ہے حسین نو بھی اٹھا لیا ہے ایک نو سجی سیر تے بٹھایا ہے ایک نو کھبی سیر تے بٹھایا ہے تے میرے آقا دی آنکھاں چوں آنسو آ گئے تے قرآن پڑھ رہے ہیں انما اموالکم واولادکم فتنہ فرمایا مال اولاد بعض دفعہ بندے واسطے فتنے دا شکار بن جاندے نے بندہ فتنے اندر مبتلا ہو جاندا ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے نا حسن حسین دا برداشت نہیں کیتا پھر آپ نے حسن والے اشارہ فرمایا میرے صحابہ یہ ممبر تے شان بیان ہو رہی ہے کنہ دی جناب حسن دی جناب حسین دی یہ حسن حسین دی شان بیان کرنا میرے نبی دی سنت ہے رب دا حکم ہے تے میں بھی حسن حسین دی شان بڑے آسان انداز اندر خطبہ جمعہ اندر مسجد اندر وضو کر کے طہارت حاصل کر کے غسل کر کے مسجد اندر قرآن سامنے رکھ کے ممبر تے کھڑے ہو کے بیان کر رہے ہیں تے جڑے سوٹے لا کے چرس پی کے بھنگ پی کے داڑیاں بڑھا کے شراباں پی کے تے سگریٹ دے نشے اندر تھو کر کے علی علی کر دے نے اور نہیں جی حسین نو منن والے اہل حدیث دی محبت پاک تے صاف تے ستھری محبت اہل حدیث دی قرآن و سنت دی روشنی اندر میرے محبوب نے فرمایا میرے صحابہ ان قریب ایک وقت آئے گا اے میرا بیٹا حسن ہے نا اللہ رب العالمین میرے اس بیٹے دے ذریعے دو مسلمانہ دیاں عظیم جماعت اندر دو مسلمانہ دیاں عظیم جماعت اندر اللہ میرے حسن دے ذریعے سلو کروائے گا پھر وہ وقت بھی آیا جدو میرے حسن نے سلو کروائیے میرے حسن نے بیعت کی تھی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی آج تاریخی گلاں چک کر کے کتاباں چک کر کے جھوٹے حوالے چک کر کے میرے صدیق عمر عثمان تے تبرہ بولیا جاندہ ہے عشرہ مبشرہ تے دان و تشریح کی جاندی ہے حسن حسین دا مقام اور شہادت دا ذکر بھی نال کریں گے انشاءاللہ کون نے نبی پاک دے اہل بیت آپ دے گھر والے حسن حسین دی عظمت اور شان نو بیان فرمایا آپ نے فرمایا اے میرے صحابہ اے میرے دونوں بیٹے نا اے میرے دونوں بیٹے اے حسن بھی تے حسین بھی ریحانتا یا من الدنیا یہ دنیا اندر میرے پھول نے
میں محمد صلی اللہ علیہ وسلم انہوں سنگدا وا میں خوشبو حاصل کرنا وا کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نا ایک دن مدینے دی گلیاں چوں نکلے نے تے اپنی بیٹی سیدہ فاطمہ دے گھر اندر رون دیاں آوازاں آ رہیاں نے فرمایا بیٹی بچے کدے نے بچیاں دے بلکن دی آواز ہے فرمایا ابو جی کافی دن ہو گئے نے 2-3 دن حدیث پاک دے مختلف الفاظ نے کہ سوائے کھجور تو گزارا تے چارہ ہی کوئی نہیں یہ اسبات من السبت یہ تواڈے پوتے تے دوتے تے نواسے یہ بھوک دی وجہ تو رو رہے نے میرے محبوب کبریا علیہ الصلوۃ والسلام نے نا اپنے حسن تے حسین کو اپنی زبان جو سوا دیتی ہے حوصلے تے دلواسے دلائے نے تے سینے نہ لایا ہے کہ تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے جناب حسن حسین دی شان بیان فرمائی حضرت ابو ہریرہ فرماندے نے ایک وقت اندر بھی آیا صحابہ کرام مسجد نبی اندر نے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صدیق عمر عثمان و علی بھی پیچھے کھڑے نے تے حسن بھی مسجد نبی اندر حسین بھی مسجد نبی اندر ابو ہریرہ فرماندے نے حضور علیہ الصلوۃ والسلام نے نماز شروع کی تھی ہے تے جدو آپ سجدے اندر گئے نے نا حسن کدے پیچھے باندھے نے حسین کنڈ تے بیٹھ جاندے نے تے میرے نبی نے اگے جڑی پہلی نماز پڑھاندے سن ذرا نماز لمبی کر دیتی سجدہ لمبا کر دیتا ہے تے حسن حسین آپ دے کنڈ پاک تے چڑھ گئے ابو ہریرہ فرماندے نے جدو حضور علیہ الصلوۃ والسلام نے ادو تائیں سر نہیں اٹھایا جدو تائیں حسن آپ کھسک کے پیچھے نہیں چلے گئے جدو تک حسین خود نہیں اتر گئے حضور نے سجدے تو سر نہیں چکیا ابو ہریرہ فرماندے نے پھر رسول اللہ نے دوسرا سجدہ کیتا یہ کون فرما رہے نے روایت صحیح البخاری اندر ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے نبی علیہ الصلوۃ والسلام نے دوسرے سجدے اندر سجدہ لمبا کیتا ہے کہ جدو آپ نے سمجھے نا کہ بچے نے تے بہ ہی گئے نے میرے محبوب ہولی جی اوپر اٹھے نے ایویں آپ نے سجدے تو اٹھ دیں اپنے ہاتھ نال حسن نو بھی اتارے ہے حسین نو ہی اتارے ہے تے نبی پاک نے دسی شان جناب حسن تے حسین دی کہ اگر میں محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے بہ جاواں سجدے دی حالت اندر پٹھ تے کن تے چڑھ جاواں تے میں محمد صلی اللہ علیہ وسلم انہوں جھنکدا بھی نہیں تے نہ تو زمین تے ڈگنا بھی برداشت نہیں کردا تے وہ کتنے ظالم لوگ ہون گے جنہاں میرے حسین دے سر نو تن تو جدا کیتا ہے وہ کتنے بدبخت لعین لوگ نے جنہاں دھوکے اندر میرے حسین نو آ کر کے غلط فہمی اندر اور جھوٹ باندھ کر کے میرے حسین نو شہید کیتا ہے ایک اور موقع آیا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک دفعہ آپ چارپائی تے لیٹے نے مسند احمد اندر حدیث پاک ہوندی ہے تے جناب حسین رضی اللہ تعالی عنہ دے سینے تے بیٹھے نے بالکل چھوٹی جئی عمر ہے تے میرے حسین نے نا چھوٹا پیشاب میرے نبی دے کپڑے تے کر دیتا ہے تے سیدہ فاطمہ دوڑدیاں آئیاں نے فرمایا نا فاطمہ چکنا بھی نہیں تے جھنکنا بھی نہیں اے میرا بیٹا ہے میری اولاد ہے میرا بیٹا ہے میرا بیٹا ہے میری اولاد ہے حضور نے خود ہی آرام نال اٹھایا ہے آپ نے سیر تے کر کے میرے حسین نو تے وہ کپڑا دھو دیتا ہے تے مسئلہ بھی سمجھا دیتا ہے کہ اگر چھوٹے بچے دی گندگی تے جسم نال پلیدگی لگ جائے کپڑا چینج کرن دی ضرورت نہیں بلکہ دھو دینا چاہیے ہے میرے محبوب نے سیدہ فاطمہ نو بھی منع فرمایا ہے فرمایا نا فاطمہ نہ چکیاں نال نہیں چکنا چھنکنا نہیں میرے حسین نو تے میرا بیٹا ہے کئی ایک موقع آئے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے مسند احمد اندر امام احمد بن حنبل رحمۃ اللہ فضائل الصحابہ اندر حدیث لے کے آئے نے امام احمد رحمۃ اللہ علیہ نے کا حدیث بیان فرمائی نقل کی تھی ایک وقت آیا جدو حضور دنیا تو ٹر گئے نے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے میں ویکھے سامنے جناب حسن آ رہے نے تے حسن گلی اندر مینوں ملے نے تے سلام دعائیے تے میں حسن نو کول کر لیا تے قریب کر لیا فرمایا حسن بیٹے اپنا پلو اپنا تہبند ذرا اپنے پیر تو چکو نا میں محمد رسول اللہ تسی چھوٹے چھوٹے ہوندے سو کدوں دیاں مخالفتاں شروع ہوئیاں نے کدوں نعوذ باللہ صحابہ نے اہل بیت نال بغض رکھے ہے صحابہ کرام اہل بیت دی عزت کردے نے احترام کردے نے فرمایا بیٹے تسی چھوٹے چھوٹے ہوندے سو تے میں اپنے محمد رسول اللہ نو ویکھیا سی رائی تو ای نیا میں اپنی اکھاں نال ویکھیا سی کہ تسی چھوٹی جی عمر اندر سو
تے میرے نبی پاک نے تہاڈا تیبہ دے چکے تے ناف والی جگہ تے تانوں بوسا دتا سی، تانوں چومیا سی، تے اج نبی پاک دنیا تو ٹر گئے نے، میں محمد دی سنت نو پورا کرنا چاہنا وا، میں تہاڈا بوسا لینا چاہنا وا۔ ابو ہریرہ نے کپڑا چکوایا تے میرے حسن دی جناب ناف اوپر والی جگہ تے بوسا دیتا ہے۔ اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اس تو بھی بڑھ کر کے شان اللہ نے عطا فرمائیاں نے، میرے محبوب اپنے گھر اندر لیٹے نے تے سیدہ ام سلمہ فرماندیاں نے جنہاں نو مندے نہیں وہی شانہ بیان کر رہے نے، جنہاں نو تسلیم نہیں کر دے وہی عظمتاں تے حدیثاں تے حضور دے فرمان نقل کر کے امت تک اہل بیت دی شان پہنچا رہے نے۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے حضور علیہ الصلوۃ والسلام لیٹے ہوئے نے، آپ دی آنکھ لگ گئی تے آپ اٹھے نے، اچانک اٹھے نے تے میرے محبوب اٹھدے نال یاد دی اکھاں چوں آنسو آ گئے، زارو قطار ہون لگ پئے تے میں حضور کول دوڑدی آئی، فرمایا اللہ دے نبی جی خیر تے ہے، تسی نیند تو اٹھے ہو تے رون لگ پئے ہو۔ فرمایا ام سلمہ مینوں خواب اندر ایک بڑا دردناک المناک منظر دکھایا گیا ہے۔ جی یا رسول اللہ کیڑا منظر؟ آپ نے فرمایا ہے ام سلمان میرا حسین بیٹا اس دا خون مینوں جبریل امین دے ذریعے اللہ رب العالمین نے چھوٹی جی ڈبی اندر دکھایا ہے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے اس پیارے نو، تواڈے اس نواسے نو، تواڈے اس بیٹے نو کرب و بلا دے میدان اندر فلاں جگہ تے ہے، اس جگہ دی مٹی ہے جس ایری اندر جس جگہ تے حسین نو بے دردی نال شہید کر دیتا جائے گا۔ تے میرے محبوب خاموش ہو گئے شہادت دی خوشخبری سن کے، آپ علیہ الصلوۃ والسلام دنیا تو رخصت ہو گئے، اہل بیت دنیا تو جا رہے نے، صحابہ دنیا تو جا رہے نے۔ جدوں محبوب دنیا تو گئے نے نا، میرے حسن حسین دی عمراں چھوٹیاں نے تے آپ علیہ الصلوۃ والسلام دا آخری ویلا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حجۃ الوداع دے موقع تو پہلے، اور ایک روایت اندر بعد اندر بھی ذکر ملتا ہے، مکے اور مدینے دے درمیان غدیر خم نامی جگہ تے، خم نامی جگہ تے آپ نے خطبہ ارشاد فرمایا، صحابہ نو وعظ کیتا۔ آپ نے فرمایا میرے صحابہ ہو سکدا ہے ان قریب اللہ دی طرفوں ایک صدا جائے میں محمد صلی اللہ علیہ وسلم کو تے میں اس آن والے دی پکار نو دعوت نو قبول کر لواں تے میں تواڈے اندر ایک نور چھوڑ کے جا رہا ہاں، ایک کتاب چھوڑ کے جا رہا ہاں، جدوں تک تسی اس کتاب نو محفوظ تے دے آسان طریقے نال پکڑے رکھو گے کدے بھی گمراہ نہیں ہو گے۔ اے میرے صحابہ قرآن تو بعد اس نور ہدایت والی کتاب تو بعد اترا تو اہل بیتی میں اپنا گھر چھوڑ کے جا رہا ہاں، اپنے اہل بیت چھوڑ کے جا رہا ہاں، انہاں نو مضبوطی نال پکڑ لیا جائے، انہاں دا خیال رکھیا جائے۔ دوسری حدیث پاک دے الفاظ آقا فرماندے نے میں تانوں اپنے اہل بیت دے بارے اللہ کو ڈرا رہا ہاں، اللہ کو ڈردے رہنا، میرے اہل بیت نال ظلم زیادتیاں نہ کرنا، انہاں نال کوئی دوسری بات نہ کرنا۔ حضور دس گئے نے کتاب تے اہل بیت، کتاب تے اہل بیت، ایک حدیث پاک اندر کتاب تے سنت، ایک حدیث اندر کتاب تے اہل بیت، لوگوں کتاب بھی موجود ہے، اہل بیت دی عزت بھی احترام بھی موجود ہے۔ پھر میرے مربی دے فرمان دا مقصد کی ہے؟ آقا فرماندے نے میرے اہل بیت نو مضبوطی نال پکڑ لینا۔ کی مطلب؟ عقیدہ اہل بیت والا، نماز اہل بیت والی، طریقہ اہل بیت والا، انداز اہل بیت والا، مسلک اہل بیت والا، اتباع فرما برداری میں کرنی ہے جویں میرے گھر والیاں نے کی ہے۔ جڑی جڑی چیز دونوں شریعت دے مطابق لستے جان، میں نبی دا فرمان ہوئے، رب دا قرآن ہوئے، تسی چپ کر کے منی جانا ہے۔ لوگوں اہل بیت، حسن حسین، آل عقیل، آل علی، یہ سارے کون نے؟ کون نے؟ کنوں پکار دے نے؟ مشکل وقت اندر کنوں آوازاں لگا دے نے؟ میرے حسن حسین رضی اللہ تعالیٰ نے ہمیشہ 5 وقت دی نماز ادا کیتی ہے تے جڑا 5 وقت دا نمازی ہے حسین نو منن والا ہے تو حقیقی محب ہے۔ جڑا میرے حسین ورگا عزت احترام صحابہ دی کردا ہے، اج اسی بھی نبی پاک دے صحابہ دی عزت احترام کرنے ہاں۔ صدیق نو میرے حسن چاچو کہہ کے بلایا کردے سن، میرے حسین عمر فاروق نو چچا کر کے بلایا کردے سن، سارے ایک دوسری عزت احترام کردے نے۔ اہل بیت والا عقیدہ، اہل بیت والا عقیدہ وہ کون سن؟ وہ علوی نہیں سن،
حسینی نہیں سن، انہاں کسے ول نسبتاں نہیں توریاں، وہ کون سن؟ محمدی سن، انہاں دے نانا ابو محمد کریم صلی اللہ علیہ وسلم سن۔ تے میں بھی دعوت دینا چاہنا وا، نہ جعفری بنیے، نہ حنفی بنیے، نہ شافی بنیے، نہ مالکی بنیے، نہ حملی بنیے، نہ حسینی نسبت، نہ صدیقی نسبت، نہ فاروقی نسبت، نہ عثمانی نسبت، نہ علیوی نسبت، نسبت ہو تو صرف نسبت محمدی صلی اللہ علیہ وسلم۔ تے میرے حسین دعوت دے رہے نے، میرے نبی دس رہے نے کہ جڑا منج تے جڑا عقیدہ میرے حسین دا ہوئے گا وہ انہاں دے منن والیاں دا ہوئے گا۔ پھر میرے محبوب نے آخری ویلا آیا، ربیع الاول دے ایام آ گئے نے، آقا کریم علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ نو بلایا ہے، آخری وقت آ گیا ہے۔ آپ نے فرمایا میری بیٹی تو مینوں ویکھ کے پریشان ہو رہی ہے نا، تے بیٹیاں کولوں اپنے باپیاں دے دکھ برداشت نہیں ہوندے، پتر پرواہ نہ کرن تے الگ بات ہے، بیٹیاں اپنے دکھاں اپنے باپ دے دکھ نہیں ویکھ سکدیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ میرے نبی دی آخری بیٹی دنیا تے رہ گئیاں نے، ام کلثوم بھی ٹر گئیاں نے، سیدہ رقیہ تے زینب بھی ٹر گئیاں نے، سیدہ فاطمہ آئیاں نے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو ویکھ کر کے تے رون لگ پیاں۔ فرمایا فاطمہ بیٹی پریشان نہ ہو، آئندہ تو بعد تیرے باب محمد تے کوئی تکلیف نہیں آئے گی صلی اللہ علیہ وسلم۔ پھر آخری ویلا آیا ہے، فرمایا فاطمہ اپنے کناں نو قریب کیجئے نا، تے میرے محبوب نے فرمایا فاطمہ آئندہ تو بعد تیرے باپ تے کوئی دکھ نہیں آئے گا، آخری ویلا آ گیا ہے۔ تو سیدہ فاطمہ دی اکھاں چوں آنسو آ گئے نے تے رون لگ پیاں نے۔ پھر میرے محبوب نے دوبارہ بلوایا ہے، فرمایا بیٹی اپنا کان قریب کیجئے۔ کان میری فاطمہ نے اپنے نبی پاک اپنے باپ دے منہ دے قریب کیتا ہے، تے آپ نے فرمایا ہے فاطمہ خوش ہو جا، کل قیامت والے دن جنت اندر سب تو پہلے میں محمد دی ملاقات تیرے نال ہوئے گی۔ یہ شان آقا بیان فرما رہے ہیں۔ تو سیدہ فاطمہ خوش ہو گئیاں نے، وہ موقع نہیں پوچھن دا، ویلا نہیں پوچھن دا، دنیا تو میرے نبی رخصت ہو گئے۔ تے ماں سیدہ عائشہ نے پوچھے فاطمہ جدو حضور دنیا تو جا رہے سن تے ایندا معاملہ تے ماجرا بنیا ہے، تسی ہسیاں بھی سو تے مسکرائیاں بھی سو، وجہ کی حضور کوئی خاص راہ دس کے گئے سن؟ تے سیدہ فاطمہ ماں عائشہ نو بیان کیتا ہے، تے ماں عائشہ نے امت محمد دے لوگوں نو بیان کیتا ہے کہ فاطمہ دے مقام حضور نے جاندی وار بیان فرمایا ہے۔ پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے اہل بیت دا خیال رکھنا، میرے اہل بیت کی عزت احترام کرنا۔ دنیا تو میرے نبی چلے گئے، صدیق دا دور خلافت آ گیا رضی اللہ تعالی عنہ، میرے نبی نے صدیق نو مختص فرمایا امامت لئی، خلافت لئی۔ علی بھی مقتدی نے، حسن بھی مقتدی نے، حسین بھی مقتدی نے۔ ایک دن حسن تے حسین رضی اللہ تعالی مسجد نبی چوں نکلے نے، تے صدیق بھی نکل رہے نے جماعت کروا کے، علی بھی نکل رہے نماز پڑھ کے۔ تے صحیح البخاری اندر لکھیا ہے آقا کریم نے حسن نو اٹھایا ہے، میرے صدیق نے حسن نو اٹھا لیا ہے تے اپنی دائیں بازو کو رکھ کر کے نہ چہرہ حسین دا ویکھن لگ پے نے تے بوسے لین لگ پے نے۔ کون بوسے لے رہے نے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، تے میرے حسن بھی کول نے، سیدنا علی بھی کول نے۔ صدیق نے ایک نظر حسن وال ماری ہے تے دوسری نظر جناب علی ول ماری ہے۔ فرمایا علی گل کواں؟ جی صدیق کہو نا۔ فرمایا بیٹا حسن جڑا ہے نا یہ اپنے باپ علی تے نہیں لگدا، دی شکل و صورت محمد نال ملدی ہے صلی اللہ علیہ وسلم۔ یہ جناب صدیق اس طرح کر رہے ہیں۔ پھر جناب عمر فاروق دا دور آیا ہے، حضرت عمر نے جب لوگوں دے وظیفے مقرر کیتے نے، کسی دی حسب و مالی استطاعت وے کر کے بیت المال چو وظائف مقرر کیتے گئے نے، فنڈ مقرر کیتے گئے نے، تے جناب عمر فاروق رضی اللہ عنہ دے بیٹے عبداللہ بن عمر فرماندے نے حسن حسین دے وظیفے میرے نالوں ود سن تے میرے گھٹ سن، میرا وظیفہ منتلی گھٹ، حسن حسین دا زیادہ۔ تے میں جاندی وار ابا جی کول پوچھیا اے ابا جی یہ کی گل ہے؟ میں آخر حاکم وقت دا بیٹا ہاں، اللہ نے نوں خلافت دی چادر پہنائی ہے، تسی لوگاں نوں یہ معاملے تقسیم کر رہے ہو تے حسن حسین دے وظائف تساں اتنے مقرر کیتے نے تے میرا کام کیوں ہے؟ فرمایا عبداللہ حسن حسین دا مقابلہ نہ کیتا کر۔ اے کون کہہ رہے نے؟ جناب عمر کہہ رہے نے حسن حسین
دا مقابلہ نہ کیتا کر، حسن ورگی تیری ماں کوئی نہیں، حسین ورگا تیرا نانا کوئی نہیں، حسین دے نانے ورگا تیرا نانا کوئی نہیں، حسن دی ماں ورگی تیری ماں کوئی نہیں۔ یہ کون کہہ رہے ہیں؟ عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ کہہ رہے ہیں۔ پھر جناب عثمان دا دور آیا ہے رضی اللہ تعالیٰ عنہ، میرے عثمان نے منصب خلافت دی چادر پہنی، بلوائیاں تے منافقہ نے میرے عثمان کو شہید کیتا ہے۔ تے حضرت حسن تے حسین جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ دے دور اندر کتنے بھی جہادی سفر ہوئے نے، پتہ نہیں کتنے علاقے تاریخ اندر لکھے نے۔ میرے حسن دی عمر 22-23 سال ہے، 22 سال حسین دی عمر ہے، 23 سال جناب حسن دی عمر ہے۔ حسن سال بڑے نے، حسین چھوٹے نے۔ حضرت حسن تے حسین نے مار کے تے جنگاں بھی لڑیاں نے، پھر ویلا گزرے ہے، جناب عثمان دنیا تو گئے نے، اللہ نے منصب خلافت دی چادر شیر خدا مولا علی نو پہنائیے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی منصب خلافت تے آئے نے، سارے نے بیعت کر لئی، مدینہ تو رسول مسلمانہ دا وقت دا دار الخلافہ مدینہ تو رسول، جناب عمر دے دور اندر، جناب صدیق دے دور اندر، جناب عثمان دے دور اندر مدینہ تو رسول دار الخلافہ ہے۔ یہ حضرت علی رضی اللہ تعالیٰ حاکم وقت نے، اللہ نے بڑی عزت شانات فرمائیاں نے۔ حضرت امیر معاویہ تو سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نے اختلاف کیتا ہے کہ ساس عثمان دے بدلے وہ معاملہ بھی گزر گیا ہے۔ حضرت علی نے اپنے وقت اندر مدینے تو ہٹ کر کے دار الخلافہ کوفے نو بنا دیتا ہے۔ حاکم وقت کون سی پوچھنے والا، جو اس کی رائے اندر، جو اس کی سوچ اندر آندا ہے، کوفہ گواہ جناب دار الخلافہ بن گیا ہے، عراق دا شہر کوفہ۔ جناب علی رضی اللہ تعالیٰ کمان سنبھالے نے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ شام دا علاقہ ہے، دمشق دے گورنر مقرر ہوئے نے، اور حضرت عثمان عمر فاروق رضی اللہ تعالیٰ دے دور تو جناب امیر معاویہ شام دمشق دے گورنر مقرر نے۔ پھر جناب علی دنیا تو ٹر گئے، اور رسالت دا سلسلہ و خلافت دا سلسلہ جو عرصہ میرے محبوب نے دسیا پورا ہو گیا ہے۔ پھر اختلاف ہویا ہے، ہن منصب خلافت کیوں بٹھایا جائے؟ حضرت حسن کھڑے ہو گئے، مدینے اندر باتوں لگ پئیاں کہ اہل بیت نبی دے زیادہ قدار نے، لہذا فنانو اگے کرنا چاہیے۔ جناب عثمان حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ 6 ماہ منصب خلافت رہے، امیر معاویہ شام اندر حکومت کر دینے، اور دمشق دے گورنر نے سارے نے مشورہ کیتا ہے، صلاح کیتی ہے کہ امیر معاویہ عمر اندر بھی بڑے نے، تجربے اندر بھی بڑے نے، لہذا اگر انہاں علاقے دی حکومت شام دمشق انہاں علاقے دی حکومت امیر معاویہ کر رہے ہیں تے سانو مدینے اندر بھی بیعت کر لینی چاہیے۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ دمشق اندر پہنچے نے، چچو کر کے بلایا ہے، اہل تشیعیہ کتاب اندر صحیح سند والے موجود نے، حسین بھی نال نے، حسن بھی نال نے۔ فرمایا چچا جی تساں ساڈے تے زبردستی کوئی نہیں کیتی، لیکن حسن دا من چاہتا ہے کہ میں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنا وا۔ خود ممبر تو نیچے اترے نے، امیر معاویہ نو جامع مسجد دمشق اندر، تاریخ طبری اندر، ودیگر کتاب اندر، تاریخ ابن خلدون اندر، البدایہ والنہایہ اندر، تاریخ ابن اساکر اندر صحیح سند نال چیزاں موجود نے، روایت بھی ٹھیک ہے تے سنداں بھی ٹھیک نے، راوی بھی ٹھیک نے، حوالے بھی ٹھیک نے۔ حضرت امام حسن نے امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے ہاتھ تے بیعت کیتی ہے، کسی دا کوئی اختلاف نہیں، کوئی اختلاف نہیں۔ اگر نبی دے صحابہ آپس اندر کوئی رائے قائم کر بھی لون، اختلاف رکھ بھی لون، مینوں تے تہانوں کوئی حکم نہیں۔ اج دے لوگاں نوں تے امت محمدیہ نوں اختیار کوئی نہیں کہ انہاں ہستیاں تے انگلیاں اٹھاون جنہاں دے بارے قرآن نے فیصلہ فرماتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ امیر معاویہ کون نے؟ میرے نبی دے چچا داد بھائی نے، علی شیر خدا مولا علی دے پترے لگ دے نے، ابو سفیان دے بیٹے نے، میرے حضور نبی کریم دی بیوی ام محمونہ رضی اللہ تعالی، ام حبیبہ رضی اللہ تعالی، امیر معاویہ دی بہن نے، میرے نبی دے گھر اندر نے، اے بھی اہل بیت اندر جڑ دے نے۔ 173 حدیث دے راوی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، لیکن اہل بیت امیر معاویہ، شان علی تے امیر معاویہ اسے کسے نوں اکٹھا نہیں کر دے، کسے دا مطالبہ تے موادبہ نہیں کر دے۔ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیعت جناب حسن نے کر لئی، امام حسین چھوٹے نے تے نال نے، مسجد دمشق اندر فرمایا قم یا حسین الی معاویہ، فرمایا اے میرے حسین کھڑے ہوئیے، امیر معاویہ
معاویہ دی بیعت کر لیجئے۔ میرے حسن نے میرے حسین نے امیر معاویہ کو اپنا امام مان لیا ہے۔ دور گزرتا جا رہا ہے، 35 ہجری گزری، ابھی حضرت علی شیر خدا مولا علی 40-41 ہجری اندر دنیا تو رخصت ہوئے نے، اور 19 سال یا 20 سال میرے امیر معاویہ رضی اللہ تعالی نے منصب خلافت سنبھالے ہے، اور خلافت دی کرسی تے بیٹھے نے، بالاتفاق بیٹھے نے۔ مکے اندر بھی حکومت امیر معاویہ رضی اللہ تعالی دی، شام اندر بھی حکومت امیر معاویہ رضی اللہ تعالی دی، مدینہ تو رسول اندر بھی حکومت امیر معاویہ دی، کوفہ اندر بھی حکومت امیر معاویہ دی رضی اللہ تعالی عنہ۔ پھر سلسلہ بڑھے ہے، 61 ہجری آئیے 60 ہجری اندر امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دنیا تو رخصت ہو رہے ہیں، دنیا تو جا رہے ہیں۔ کسی نے کوئی تلوار نہیں اٹھائی، کسی نے کوئی نشانہ نہیں بنایا، کسی نے کوئی گل نہیں کی تھی، کسی نے حکومت اعتراض نہیں کیتا۔ 40-41 ہجری اندر شیر خدا مولا علی نو شہید کیتا گیا ہے۔ 6 ماہ منصب خلافت تے جناب حسن آئے نے، 19 یا 20 سال دا عرصہ گزر گیا ہے۔ جدوں نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے جن صحابی حضرت امیر معاویہ دنیا تو جان لگے نے، تے آپ نے دمشق اندر شام اندر ہی بغیر کسی مشورے دے یا شورا دے نبی علیہ الصلوۃ والسلام دے امیر معاویہ نے اپنی ہدایت دے تحت حضرت امیر معاویہ نے یزید اپنے بیٹے نو گورنر منتخب کر دیتا ہے کہ میرے جان تو بعد میرا جانشین میرا بیٹا ہے یزید۔ پتہ ہے کون ہے؟ اج لوگوں نے نام نعوذ باللہ اتنا گندا سمجھ لیا ہے، لوگ پتہ نہیں کی آندے نے، یزیدی نعرے لاندے نے، تاریخی روایتاں پیش کردے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، تاریخ اندر 70% جھوٹ لکھیا گیا ہے کہ مخالفین دی طرفوں میں اے او لوگ نے جنہاں جناب عثمان نو شہید کروایا ہے، اے او لوگ نے خارجی جنہاں نو آندے نے جنہاں علی تے امیر معاویہ دے درمیان جنگ کروائی ہے، اے او لوگ نے جنہاں سیدہ عائشہ اور امیر حضرت علی نو ہمنے سامنے آندا ہے، کوفی لا یوفی جنہاں کدے بھی کسی نال وفا نہیں کیتی۔ حضرت امیر معاویہ دنیا تو چلے گئے نے، حضرت امام حسین حسن نو بھی زہر دے دیتا گیا ہے، شہید کر دیتا گیا ہے، امام حسن بھی دنیا تو چلے گئے نے رضی اللہ تعالی عنہ۔ پھر میرے امیر معاویہ دنیا تو جا رہے نے، نام ور کر دیتا ہے، نامزد کر دیتا ہے یزید نو۔ یزید پتہ کون ہے؟ یزید امیر معاویہ دا بیٹا ہے رضی اللہ تعالی عنہ۔ یزید پتہ کون ہے؟ پتہ نہیں کنے صحابہ دا جنازہ پڑھان والا یزید ہے۔ یزید پتہ کون ہے؟ 146 محدثین دے نام یزید نے۔ یزید پتہ کون ہے؟ حضرت امیر معاویہ دے حقیقی لگتے جگر نے رضی اللہ تعالی عنہ۔ پھر 61-60 ہجری اندر امیر معاویہ دنیا تو گئے نے تے یزید نامزد ہویا ہے کہ میرے تو بعد دمشق اندر، شام اندر، کوفے اندر، عراق اندر، مدینے اندر، مکے اندر خلافت حقدار تے اس منصب کرسی تے خلافت نو سنبھالے گا تے میرا بیٹا۔ صحابہ کرام کے بعد دنیا تو جا چکے نے، چند کئی صحابہ کے بعد زندہ نے، 270 صحابہ کرام صحیح تاریخ اندر لکھے ہیں، طبقات اپنے ساتھ اندر 270 یا 72 صحابہ کرام مدینہ تو رسول نے۔ یزید جدو منصب خلافت بیٹھ گیا ہے تو یزید نے اپنا بندہ روانہ کیتا ہے کہ مدینے اندر جائیے، مکے اندر جائیے، اطلاع دے دیجئے، خطاں دے ذریعے پیغام قاصد نے پہنچایا ہے کہ آج تواڈے عظیم لیڈر امیر معاویہ دنیا تو رخصت ہو چکے نے۔ قاصد پہنچے مدینے اندر، عبداللہ بن زبیر، صحابہ کرام کو خبر دیتی گئی ہے کہ کئی صحابہ دی اکھاں چوں آنسو آ گئے نے تے قاصد نے دسیا ہے کہ دمشق اندر شام والیاں نے یزید دی بیعت کر لئیے، سارے یزید نو اپنا امیر من لے آوے۔ حضرت امام حسین کو گل پہنچی ہے، قاصد امام حسین رضی اللہ تعالیٰ کو آیا ہے، فرمایا یزید نو امیر مننا بیعت کرنا تے بعد اندر ہے، میں بھی مننا وا، کبیر معاویہ نو منتخب کر دیتا ہے، لیکن میں حسین بیعت کرنے واسطے تیار نہیں۔ کیوں؟ یہ اس وقت دی گل ہے جدو امیر معاویہ رضی اللہ تعالیٰ آخری ایام اندر سن، آخری زندگی دے دن گزارے سن، حالات مرض اندر سن، تے کوفیاں ادو پیغام پہنچائے سن، اے حسین اسی تانوں اپنا امام بنانا چاہنے ہاں، تسی لہذا شام اندر آ جاؤ، دمشق اندر آ جاؤ، تے سانوں اے کہ یزید
اسی اپنا امیر نہیں من سکتے کہ اور پچھے ایسا بندہ بھی کوئی نہیں جس اندر یہ صلاحیت ہوئے کہ منصب خلافت سنبھال سکے۔ امام حسین رضی اللہ عنہ حضرت امیر معاویہ دی زندگی اندر خط پہنچائے گئے سن، حضرت امام حسین رضی اللہ عنہ خاموش ہو گئے، عبداللہ بن زبیر بھی خاموش ہو گئے، سارے صحابہ کرام نے منے ہیں کہ امیر ساڈا یزید ابن معاویہ ہے۔ پھر حضرت امام حسین رضی اللہ عنہ کو عتبہ بن ولید جڑا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ نے مدینے دا گورنر بنایا ہے، عتبہ بن ولید شروع تو گورنری کردا آ رہا ہے، مدینہ تو رسول دا گورنر ہے۔ عتبہ بن ولید کو قاصد پہنچے ہے، عتبہ نے دوبارہ پیغام بھیجیا، فرمایا حسین آپ کی کیا رائے ہے، آپ کیا خواہش رکھتے ہیں؟ میرے حسین فرماتے ہیں میں ابھی تک بیعت کے لیے تو تیار نہیں بلکہ خلافت کو مان لیتا ہوں پر بیعت نہیں کرتا۔ تاریخ تبری اندر، تاریخ ابن سعد اندر حقیقت نو چھپایا جاندہ ہے۔ میں سوال کرنا چاہنا ہاں، قرآن اندر وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، میرے حسین نو دنیا دی خلافت نال تے کوئی غرض نہیں، دنیا دی دولتاں نال تے کوئی غرض نہیں، دنیا دے عہدے نال تے کوئی غرض نہیں، دنیا دے مال و متاع نال تے کوئی غرض نہیں، دنیا دی لال و حشمت نال تے کوئی غرض نہیں۔ پھر شہید کیویں ہوئے نے کیتا کہ نے حقیقت تو پردہ کوئی نہیں اٹھاندا۔ امام حسین رضی اللہ تعالی فرماندے نے مینوں ٹائم دتا جائے، مینوں وقت دتا جائے، پھر ایک کوئی بڑی بات نہیں کہ امیر دا پیغام آوے تے اتنی بڑی ہستی اگر نہ مننے تے کوئی اعتراض نہیں کیتا، صحابہ نے خاموش ہو گئے۔ جدوں میرے صدیق منصب خلافت آئے سن تے سیدہ فاطمہ فوت ہو گئی سن حضور دے جان تو بعد، روایت صحیح البخاری اندر سارے صحابہ نے مسجد نبی اندر منبر رسول تے صدیق اپنا امیر بنایا سی، تے شیر خدا مولا علی نے ابو بکر صدیق دی بیعت نہیں سی کیتی، من لیا سی کہ صدیق ساڑے امیر نے، لہذا کوئی اعتراض نہیں، کوئی بڑا جرم نہیں۔ امام حسین فرماندے نے بیعت نہیں کرانگا، تھوڑی جی مہلت لئیے تے مدینہ چو میرے حسین نو خط آیا ہے، پیغام آیا ہے، 30,000 خط آئے نے، 40,000 خط آئے نے، سب جھوٹیاں باتاں نے، انہیں دن پانی بند کیتا گیا ہے۔ یہ بھلا کدوں دی گل ہے؟ حضرت امیر معاویہ 60 ہجری اندر گئے نے، 61 ہجری شروع ہو گئی ہے، محرم پہلا مہینہ اسلامی شروع ہے، شعبان اندر حضرت امیر معاویہ 60 ہجری شعبان اندر، امیر معاویہ 8 شعبان دنیا تو رخصت ہوئے، پھر شوال آیا ہے، رمضان آیا ہے، شوال آیا ہے، ذی القعدہ تے ذی الحجہ تے اگے محرم آ گیا ہے، 5 یا 6.25 مہینے دا فاصلہ ہے۔ حضرت امیر معاویہ دنیا تو گئے نے، امام حسین مدینے چو نکلے نے، عبداللہ بن زبیر تے آپ دے گھر والے آپ مکے اندر پہنچ گئے نے، مکے اندر پہنچے نے تے آرام کیتا ہے، تے مکے اندر بھی پیغام پہنچایا گیا کہ کوفیاں نو پتہ چلے ہے، جان والے نے قاصد جدوں واپس جا رہے سی تے انہیں جا کے دسے اہل کوفہ نو، ابن زیاد نو جو کوفے دا گورنر ہے کہ امام حسین رضی اللہ تعالی کوفی بلا رہے ہیں کہ تسی ساڈے والا ہو، اسی تہاڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہاں۔ تے حضرت یزید حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے دنیا تو رخصت ہون تو بعد کوئی ایسی ویسی وصیت نہیں ارشاد فرمائی۔ اے واقعہ ایویں چل دے، امام حسین مدینے چوں نکلے تے مکے اندر پہنچے، مکے اندر پیغام آیا ہے، دوبارہ قاصد آیا ہے، اے حسین ولید نے تے ساری حکومت نے یزید سنبھال لیے تے تسی اجے پہنچے کوئی نہیں، 60,000 خط لکھن واسطے پرچیاں کتھوں آئیاں نے، لکھن واسطے ورقے کتھوں آئے سن، قاصداں دے ذریعے پیغام آندے گئے، چمڑے تے پتیاں تے پیغام لے کر کے بطور تصدیق کہ آن والا بندہ اسے بندے کو ہو کے آیا، اپنے کولوں تے نہیں کہہ رہا۔ تقریباً 60 یا 70 بندے انہاں چند دناں اندر حضرت امام حسین کو لائے نے، آپ نے فرمایا مکے جانے ہاں، عمرہ کرنے ہاں تے پھر ویکھاں گے کہ اگے کی کرنا چاہیے۔ امام حسین رضی اللہ تعالی الفاظ نے فرمایا انی لم اخرج، میں اس واسطے مدینے چو مکے چو کوفے وال نہیں جا رہا، ولا بطرن ولا شرن ولا مفسدن، نہ میں فساد پانا چاہنا وا، نہ میں سر پھیلانا چاہنا وا، نہ میں کوئی تکبر تے غرور ہے۔ امام حسین رضی اللہ تعالی نے عمرہ مکمل فرمایا ہے، دوبارہ پیغام آیا ہے حسین آئیے تشریف لائیے، اہل کوفہ تھوڑا انتظار کر رہے ہیں، شام تے دمشق والے نے تے من ہی لیا ہے، عراق دا شہر کوفہ ہے، کوفے والے یزید تو مطمئن کوئی نہیں، لہذا تسی ساڈے کول آ جاؤ، اسی تہاڈی بیعت کران گے۔ امام حسین رضی اللہ تعالی دے الفاظ نے تاریخ اندر عربی اندر الفاظ نے، حضرت امام فرماندے نے میں تے اس نیت نال جا رہی ہاں، عبداللہ بن عباس روکن والے نے، حضرت عبداللہ بن عباس فرماندے نے اگر میرے وس اندر ہوندا، جے میری
شان تے حسین دی شان دے لائق ہوندا تے میں حسین نال لڑ پیندا کہ تسی کوفے اندر نہ جاؤ، کوفیاں نے تواڈے علی نال کی کیتا ہے، تواڈے باپ نال کی کیتا ہے، اے او خارجی لوگ نے جی نا میرے علی تے معاویہ دے درمیان جنگاں کروائیاں نے، اے اوہی لوگ نے تانوں ملانا چاہندے نے، مسلماناں دی سلطنت نوں کمزور کرنا چاہندے نے، اے اوہی یہودی نے جڑے خیبر چ نس کر کے حضرت علی رضی اللہ تعالیٰ دی مخالفت اندر بغض دی وجہ تو آل رسول نال بھی بغض رکھدے نے، اے او لوگ نے جنہاں دیاں نسلاں چلدیاں پیاں نے، او تانوں بلانا چاہندے نے۔ حضرت حسین فرماندے نے میں اس واسطے جا رہا ہاں اگر کوفہ والے یزید نو اپنا گورنر نہیں مندے تے امت اندر دوبارہ اختلاف پہ جائے گا، میں جانا تے میں ڈائریکٹ یزید کو ہی جاواں گا، کوفے نہیں جاندا۔ امام حسین مکے چوں نکلے نے، چند ایک ساتھی نال نے، کسی نے کوئی توہین نہیں کیتی، ٹوٹل 8 دناں دا سفر یا 10 دناں دا سفر امام حسین رضی اللہ تعالی عنہ کوفے چوں نکلے نے، کوفے پہنچے نے تے پیغام آیا ہے تے لکھن والے نے بلان والے نے بلایا ہے۔ امام مسلم نقیل نو جناب حسین نے ٹوریا، فرمایا مسلم تسی جائیے تے اسی بھی بچوں قافلے دی صورت اندر آ رہے ہیں۔ امام زین العابدین امام حسین دے بیٹے فرماندے نے کہ سانو بڑی عزت دے نال تے بڑے احترام دے نال سانو واپس ٹور مدینے وال ٹور دتا گیا ہے، کسی نے بال نہیں نوچے، کسی نے چھریاں نہیں چلائیاں، کسی نے ظلم نہیں کیتے، نہ یزیدیاں فوجاں تے پہنچیاں نے، ایویں جھوٹ تے من گھڑت تے تاریخی باتاں تے روایتاں۔ امام حسین رضی اللہ تعالی نے مسلم بن عقیل نو ٹوریا ہے، کوفے جائیے حالات دا پتہ لئیے کہ جڑا کوفیاں سانو پیغام بھیجے ہے اے انجیے سچیے، جے تصدیق ہو جاوے تسی تے میرے اپنے ہو، کوفیاں وفا کوئی نہیں کرنی۔ تے اے کوفی مسلماناں دے درمیان دوبارہ خلافت دی آڑ لے کر کے ایویں شرارتاں کر کے سانو لڑانا چاہندے نے۔ امام حسین رضی اللہ تعالیٰ بڑے زیرک انسان نے، بڑے دنا انسان نے، مسلم بن عقیل پہنچے نے 3 دن دا سفر کر کے، امام مسلم بن عقیل نو کوفے اندر ہی روک دیتا گیا ہے کہ ہن دوبارہ جان گے تے امام وکیل دس بیٹھے نے کہ میرے حسین بھی قافلے دی صورت اندر آ رہے نے تے آنا نہ یزید والے۔ امام حسین دا ارادہ ہے نہ یزید نو ملنا وا تے اے کوفے دی گورنری تے عراق دے علاقے دی صورتحال میں حسین دساں گا تے حدیث پاک دے الفاظ نے فرمایا میں تے برائی نو روکن جا رہا ہاں، نیکی دا حکم دین جا رہا ہاں، جو یزید تے مطمئن نہ ہوئے تے حاکم وقت نو مل کے ہی مسئلہ طے کران گے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کوفے ول ٹر پے نے، کوفے ول چلے نے تے واپسی اطلاع دیتی گئی ہے، کوفے والی اطلاع دیتی ہے اے حسین تواڈے بھائی مسلم بن عقیل رضی اللہ تعالی کوفیاں نے واپس بھی آن نہیں دیتا تے کوفے اندر خبراں پھیل گئیاں نے کہ ہمیں مکے جو کوئی بندہ آ جائے آل رسول تھا انہوں شہید کر دیتا گیا ہے۔ یہ صدو سجب پہنچی ہے مصدقہ خبر، امام حسین رضی اللہ تعالی کوفے تو پیچھے ہی نہیں تے رک گئے۔ فرمایا عقیل دے بھائیو تواڈا کی خیال ہے؟ میرا تا ارادہ ہے، تاریخ ابن سعد جلد نمبر 1 صفحہ نمبر 460 امام حسین فرماندے نے میرا تے ارادہ ہے کہ اسی اگے جا کر کے اسی مکیوں تے نکل ہی چکے ہاں، مدینے تو آ ہی گئے ہاں، صحابہ سانو روکیا بھی بڑا ہے، میرے حسین دی اپنی رائے اپنی مرضی تے اپنی خواہش جنوں میں اور تسی غلط بھی نہیں آکھ سکدے۔ امام حسین رضی اللہ تعالی عنہ جدوں کوفہ تو پیچھے نے نا تے آپ نے اپنے اہل بیت نو، آل علی نو، آل عقیل نو تقریباً 54 یا 66 بندہ کل نال مخاطب کر کے فرمایا اے آل عقیل ویکھیا جے کوفیاں نے کہ شرارت کیتی ہے، جے حسین دا مشورہ ہووے تے اسی اپنے علاقے ٹر جانے، اپنے نانے دے شہر ول جانے ہاں۔ اے کوفی مینوں انہاں دے کوئی خاص اثرات نظر نہیں آندے، اے امت مسلم اندر خون ریزی کرنا چاہندے نے تے میں حسین نہیں سی چاہندا کہ یہ معاملہ مکے اندر پیش آگا، یہ معاملہ مدینے اندر پیش آندا۔ حضرت امام حسین رضی اللہ تعالی نے یہ وعد کر کے تے خاموش ہو گئے۔ حضرت مسلم بن عقیل دے بھائی کھڑے ہوئے، فرمایا حسین تسی ساڈے چچا داد بھائی ہو، اگر تسی جانا چاہندے ہو تے چلے جاؤ، جے کوفیاں نے ایویں بے وفائی کیتی ہے پھر ساڈا بدلہ تے بندا ہے، ساڈا قتال تے بندا ہے، ساڈی لڑائی تے بندی ہے۔ امام حسین فرماندے نے کیویں ہو سکدا ہے کہ ایویں رل کے سفر کریے تے ایک دوجے نو چھڈ دئیے، آؤ چلنے ہیں ذرا۔ حضرت امام حسین نے کوفہ جان دے بجائے اتھوں ہی دمشق والے یزید کو جانا پسند کر لیا ہے کہ میں یزید نو جا کے ملنا وا کہ آیا
اے خط پیغام تواڈے حکم تے گورنر ٹورے نے، اے کوفیاں تواڈے کہن تے سانو پیغام پہنچایا ہے، یا اپنے کولوں دے رہے نے۔ جدو ابن زیاد نو پتہ چلے ہے، عمر بن سعد نو پتہ چلے ہے کہ امام حسین نے نیت اور ارادہ یہ کر لئیے کہ ہن امام حسین یزید کو جا رہے نے، دمشق اندر جا رہے نے، شام دی زمین دمشق علاقہ ہے، دمشق علاقہ ہے شام دا تے کوفہ علاقہ عراق دا۔ کوفے دے گورنر عبید اللہ بن زیاد نے تے شام دے گورنر تے حکمران دمشق دے گورنر یزید نے۔ امام حسین نے کوفے جان دے بجائے اتوں ہی راستہ بدلے ہے تے جناب دمشق اندر پہنچن واسطے رستے اندر کربو بلا دے میدان اندر پہنچے نے۔ زمر شل جوشن عمر بن سعد عبید اللہ بن زیاد جنہ سمجھے کہ امام حسین اگر قریب پہنچ گئے یزید کول پہنچ گئے تے ساڈی خیر کوئی نہیں، ساڈیاں جاناں لگیاں جان گیاں، اسی مارے جاواں گے، بلان والے تے اسیاں، دھوکے دین والے تے اسیاں۔ جناب حسین رضی اللہ تعالی عنہ جدوں کربو بلا دے میدان دے قریب پہنچے نے، کوئی لڑائی، کوئی قتل و غارت، کوئی دشمنی، 5000 10,000 لاکھ دا لشکر ایویں چند بندیاں دی شرارت دی وجہ تو مسلمانوں نوں کھوکھلا کرنا چاہتے نے۔ امام حسین جا رہے نے اپنی سواری تے روکن والیاں نے روکیا۔ زمر شل جوشن آیا ہے، آندے نے امام حسین تسی ادے نہ جاؤ، عمر بن سعد تانوں بلا رہا ہے، عبید اللہ بن زیاد کوفے دا گورنر تانوں بلا رہا ہے، انہاں کول آئیے تے بیعت کر لیجئے، معاملہ طے ہو جائے گا۔ امام حسین فرماندے نے کوفیو میں تواڈے کول واپس آنا نہیں چاہتا، میں یزید نو مل کے آواں گا، یا 3 شرطاں نے میریاں، یا تے مینوں یزید نو ملن دیتا جائے یا مینوں واپس جان دیتا جائے مدینے اندر۔ ہن کوفیاں نو سمجھ آ گئی ہے جے مدینے اندر گئے تو صحابہ موجود نے، حسین دے چاہن والے نے، پھر پیغام پہنچے گا یزید کول، مارے پھر بھی اسی گئے، تے اسی جان دیتا تے پھر بھی مارے گئے، لہذا اپنا شر بچان واسطے، اپنی جان بچان واسطے، اپنی شرارت چھپان واسطے آل نبی دا خون نہ کرنا گوارا کر لیا ہے۔ اپنی جانا میرے حسین دی جان نال کھیل گئے نے۔ وہ چند افراد جڑے قافلے دی صورت اندر میرے حسین دے نال سن، رضی اللہ تعالی عنہ جناب حسین کی بیٹی سکینہ رضی اللہ تعالی عنہ سلام اللہ علیہ، یہ 54 یا 66 بندوں کا، ایک روایت میں 72، ایک روایت میں 66، ایک روایت میں 54 بندوں کا قافلہ جب کربلا کی میدان میں پہنچا، 60 یا 70 گھوڑ سوار آئے، امام حسین کو روکنے کی کوشش کی، مطالبے پیش کیے، زبردستی کی۔ حسین فرماتے ہیں میں بہادر باپ کا بیٹا ہوں، یہ منافقت تم نے کی ہے، مجھ سے یہ کام نہیں ہوگا۔ اصرار کر دینے حسین بیعت کر لیجئے، رک جائیے، واپس بھی نہیں جان دیں دے، یزید نو بھی نہیں ملن دیں دے، تے میرے حسین نال جنگ کر کے، تکرار کر کے، لڑائی کر کے میرے حسین نو شہید کر دیتا ہے۔ زمر شل جوشن جنہیں میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تو تکرار اندر غصے اندر آیا ہے، تے اس بدبخت ظالم نے میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ، کیا حسین جنگ کرنے واسطے جا رہے سن، تلواراں کنیاں سن، سواریاں کنیاں سن، نیزے کنے سن، ایک تے لکھیا ہے میرے حسین تے جا رہے سن، جے اگر امت اندر اختلاف ہوندا ہے تے حسین حل کرے گا، کیونکہ نبی نے فرمایا ہے تناچو او بندہ بہتر ہے جڑا نیکی دے کماں دا حکم دے وے۔ جے کوفے اندر عراق والے یزید دی خلافت نہیں مندے تے جا کے صلاح کران گے، معاملہ پیش کران گے، میری دنیا تے حسین تے منصب خلافت چاہیے کوئی نہیں، رسالت تے عہدے چاہیے کوئی نہیں۔ امام حسین رضی اللہ تعالی عنہ بے دردی دے نال بغیر کسی عذر تے، بغیر کسی لڑائی تے میرے حسین نو اتنی بے دردی نال شہید کیتا ہے۔ انہاں ظالماں نے جڑے چند بندے بچ گئے نے، امام زین العابدین، امام زین العابدین 40 سال واقعہ کربلا تو بعد زندہ رہے، عمر بن سعد کول گئے نے، عبید اللہ بن زیاد کولو حضرت امام حسین دا جسم بھی تے میرے حسین دا سر بھی، تے عبید اللہ بن زیاد آندا ہے کوفیہ تیرا کچھ نہ رہے، میں تنوں اس کام دا تے حکم نہیں سی دیتا، میں تے تنوں کہ اسی کہ حسین تے آل حسین نو جڑے آ رہے نے میرے کو لے کے آویں، اے تو کو ظلم کر دیتا ہے، انتشار امت اندر پا دیتا ہے۔ عمر بن زیاد عبید اللہ بن زیاد نے جدوں میرے حسین دا چہرہ ویکھیا تے لگی کٹی ہوئی لاش ویکھی ہے، صحیح البخاری اندر الفاظ نے زمین کو
कुरेदन लग पे ते रोन लग पे आंदा सी मारे गए जुल्म कर बैठे शायद साडी आखिरत अंदर बख्शिश भी ना होवे रो रहा है ते ज़ारो कतार रोई जा रहा है आले नबी जड़े बच्चे अल्फाज जनाब जवान ने बच्चे ने चंद अफराद नाल ने उबैदुल्लाह बिन ज़ियाद आंदा है ऐ कूफे वाले हो तुसी बुलान वाले सो तुसी जुल्म करान वाले सो आले नबी दी इज्जत एहतराम नहीं पता ये ओ चेहरा तुसी जख्मी कीता है जिस चेहरे को मेरे मोहम्मद रसूलुल्लाह बोसा दिते करदे सन सहाबा इकराम मदीने मक्के अंदर ने ए मामला पेश आया है मेरे हुसैन को करबल अंदर दफना दिता गया है उत्ते शहीद होए ने उत्ते दफना दिता गया है काफले वाले जड़े बच्चे ने आप दे औलाद ते आप मुस्लिम बिन अकील आले अकील ते मुस्लिम बिन अकील दे भाई उन्हां नु खैर खरीयो सलामत वापस मदीने वाल टोरिया गया है ते सारे हालात दा वाकयात दा ए उबैदुल्लाह बिन ज़ियाद ने ए कूफे दा गवर्नर है इन्हें यजीद नु मामला पहुंचाया है ते यजीद दे बारे तारीख अंदर तीन सवाल आज भी खड़े ने कि यजीद ने अपनी मनसब खिलाफत और अमारत अंदर इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु कूफे बुलाया ते हवाला पेश कीजिए यजीद ने इमाम हुसैन दे कत्ल दा हुक्म देता है हवाला पेश कीजिए यजीद खुद मुलव्वस है ते हवाला पेश कीजिए हाँ कसूरवार है हक में वक्त नूं चाहिए कि फिल फौर बदला लेना चाहिए जेड़े कातिल उन्हां नूं कत्ल करना चाहिए इत्थे तारीख खामोश है कोई ऐसा मामला पेश नहीं आया वो भी कलमा गो ने ये भी कलमा गो ने इन्हां दियां शाना हजारां यजीद होवन हजारां उबैदुल्लाह बिन ज़ियाद होवन लखां कूफी होवन मेरे हुसैन दी जुत्ती तो निकलण वाली खाक तो कुर्बान कर दियां लेकिन तारीख हवाला जात कोई नहीं तारीख खामोश है बाकी उन्हां दा मामला अल्लाह दे सपुर्द कर दिता है अहले बैत दे बारे जो मेरे नबी ने खुशखबरी सुनाई सी बशारत सुनाई सी मैदान करबला अंदर पूरी हो गई है पानी बंद रह गया कौन सी पानी पिलाने वाला 8 दिन का सफर मेरे हुसैन ने किया है वो सारिया जगह के नाम भी तारीख अंदर दर्ज ने जिथे जिथे मैं रात के पिछले पैर अंदर आराम करने वास्ते मेरे हुसैन ने पड़ाव किया है अल्लाह फरमाते ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा आले नबी की इज्जतों को रोलते हो आले नबी की बेटियों को रोलते हो मेरा और मेरी जमात का कीदा है उधर हदीस बयान करते हैं काला लिबास पहन के काली जुबान कह के कहते हैं बीबी फातिमा के सर से बाल नजर आया दुपट्टा सर से हटा तो सूरज ना चढ़ा और इधर जुल्म की इंतहा करते हैं मुझे कोई कहे आपको को कहे कि आपकी बेटियों और माओं के साथ ये जुल्म हो रहा है कौन बर्दाश्त करता है ये सब झूठी रवायात 400 साल तक ये किसी ने ऐसी बात नहीं की 404 सदियां गुजर गई 400 साल गुजर गए 340 साल गुजर गए वाक़े करबला के बाद ये लोगों ने जिस तरह लोग मिलते गए सहाबा कराम गिनते गए सहाबा कराम मुख्तलिफ इलाकों में जाते गए ताबीन जाते गए ये वाक़या बयान होता गया दर्ज होता गया आज किताबों के अंदर जो 50-50 जिल्दों में मौजूद है हकीकत का पस मंजर बयान हो गया वाक़या करबला का ये हकीकी मंजर अगर इसमें कोई कमी कोताही तो वो भी तारीख की सही हवालों से सही किताबों से सही समझों से देखा जा सकता है मेरे नबी करीम के अहले बैत मेरे हुसैन को शहीद कर दिया गया अगर मेरे हुसैन के साथ मैदान करबला के अंदर किसी और को शहीद किया गया है तो उसका नाम पेश कीजिए एक का नाम औन मोहम्मद कहते हैं एक का नाम अबू बकर उमर है ये अली की औलाद है मुस्लिम बिन अकील की औलाद है ये हुसैन की औलाद है ये हसन के घर वाले हैं मेरे हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु मैदान करबला 61 हिजरी के अंदर मेरे 10 मुहर्रम को जुमे वाले दिन मेरे हुसैन को शहीद कर दिया गया और शहीदों के बारे में कुरान कहता है वला तक़ूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाहि अम्वात बल अहयाउन वलाकिन ला तशऊरून हम किसी की तरफदारी नहीं करते यजीद के बारे में मेरा मुवक्कफ कुरान और हदीस और तारीखी दलाइल के पेश नज़र हम कहते हैं ला नुहिब्बु वला नुसिब्बु ना हम गाली देते हैं ना हम मोहब्बत करते हैं ये उनका मामला है ताबीन में से है अल्लाह के सपुर्द हाथ में वक्त था रब ने पूछा तो जन्नत में कल क़यामत वाले दिन मैदान माशर में रब पूछने पे कादिर है अगर उसने माफ़ कर दिया तो उसकी मर्जी लेकिन हम किसी को दानो तशनी का निशाना नहीं बनाते हमारी मोहब्बतें हमारी अकीदतें हमारे एहतराम हमारे प्यार कूफियों से नहीं इराक से नहीं ईरान से नहीं आज भी ईरान से मुआहदे नहीं होते आज भी हुकूमत पाकिस्तान ईरान को तस्लीम नहीं करती जितने भी फितने और शर आते हैं इन्हीं इलाकों से आते हैं जितनी भी बगावतें आती हैं जितने भी मुसलमानों के अंदर अंदरूनी शाज़ें होती हैं वो आज भी इलाकों की तरफ से हो रहे हैं अल्लाह फरमाते हैं इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम
الرجس علی البیت ویطہرکم تطہیرا۔ یہ حقیقی پس منظر کربلا کا، یہ تاریخی روایت تقریباً 70 صحیح سند روایتوں سے ٹوٹل 70 سندوں سے یہ واقعہ کربلا محدثین نے مفسرین نے جو سند بسند یہ منظر پیش کیا ہے، یہ واقعہ پیش کیا ہے، اتنی بڑی تاریخ سے، اتنے بڑے حوالوں سے، تقریباً 70 سے زائد یا 70 کے قریب یہ روایتیں ملتی ہیں واقعہ کربلا کے حوالے سے۔ باقی یہ جو معاملہ بنایا گیا ہے یہ سب اپنے پیٹ پوجا کے لیے، میرے حسین کو اگر پیاسا شہید کیا گیا، مانتے بھی ہیں، بیان بھی کرتے ہیں، شرم نہیں آتی، حسین پیاسے شہید ہوئے، تم یہاں پانی کی سبیلیں لگا کے بیٹھے ہو، وہ بھوکے شہید ہوئے۔ ہماری محبت ہے، ہمارا پیار ہے اہل سنہ کا، اہل حدیث کا، اہل البیت سے، کہ جس طرح حسین اگر پیاسے ہیں ہم بھی پیاسے، حسین بھوکے تو ہم بھی روزے کی صورت میں 9ویں اور 10ویں کا مسلمانوں نے روزہ رکھا ہے اور حسین کی پیاس اور بھوک کو اپنی پیاس اور بھوک سمجھا ہے۔ یہ محبت، یہ پیار، یہ عقیدتیں اور نام حسین قیامت تک بلند رہے گا، عزت احترام اہل بیت کی بلند رہے گی۔ یہ قرآن میں اہل بیت کی اللہ نے شان بیان کی ہے، حضور کی فرم زبان سے نکلے ہوا یہ فرمان، یہ شہادت کا معاملہ پیش آیا، اللہ نے ان سے اپنی رضامندی کے اعلان کر دیے۔ امام حسین رضی اللہ تعالیٰ کا منصب اور آپ کی شان، اس کی کوئی انکار نہیں۔ واقع کربلا سے پہلے بھی کوئی ایسا دن نہیں، کوئی ایسی رات نہیں، شیر خدا مولا علی کا نام نہیں لیتے، حسن کا نام ہائے حسین کرتے ہو، ہائے حسن یاد کیوں نہیں آتے؟ امام حسن تو یہ جرم کہتے ہو، اپنی کتابوں میں لکھتے ہو کہ حسن نے زیادتی کی چھوٹے بھائی سے کہ امیر معاویہ کے ہاتھ پہ بیعت کر دی، حسین کا ارادہ نہیں تھا، حسن کا نام کیوں لیتے؟ حسین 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 کرتے ہو۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے اپنا امیر معاویہ کو بنایا، اللہ ذوالجلال کی قسم ہے ان کے درمیان کسی قسم کی کوئی رنجش، کوئی بغاوت، کوئی عداوت نہیں تھی۔ اگر وقتی طور پہ کوئی اختلاف ہوا، کوئی غلطی کمی کوتاہی ہوئی، اصحاب محمد صلی اللہ علیہ وسلم سے آل و سنہ کا عقیدہ ہے، اہل حدیث کا عقیدہ ہے۔ ہمارے آپ کے بڑے علماء کرام نے لکھا ہے، محدثین فرماتے ہیں کہ صحابہ کے بارے میں یا ان معاملات کے بارے میں جو صحابہ میں بحث و تکرار ہوئی، ان کے بارے میں ہماری زبانوں کو بند رکھنا چاہیے، خاموش رہنا چاہیے۔ یہ سوشل میڈیا پہ کلپ وائرل ہوا ہے، اہل تشیع کے بہت بڑے عالم دین جواد نقوی نے یہ بیان دیا ہے کہ حسین کو شہید کرنے والے کوفہ کے رہنے والے شیعان علی تھے، جو علی کی محبت کا دم بھرتے تھے، اور اصل میں بغض و عناد وہ یہود والا تھا، قلعہ خیبر والا، وہاں سے یہ نسل چلتی چلتی آج بھی ان کا بغض اسرائیل کی صورت میں یہودی ہوں، امریکہ کی صورت میں یہودی ہوں، ہمیشہ مسلمانوں کے خلاف، اسلام کے خلاف اس وقت سے سازشیں کرتے آ رہے ہیں، آج تک کر رہے ہیں۔ لہذا یہودی سازشوں بچنے کے لیے، سبائی قوم سے بچنے کے لیے قرآن کافی ہے، محمد عربی کا صحیح فرمان کافی ہے۔ اصحاب محمد اور آل رسول سارے جنتی، سارے بخشے ہوئے، ہر ایک کا اپنا مقام اور عزت ہے۔ ہمیں بھی آپ کو بھی یہی حکم دیا گیا ہے۔ قرآن کہتا ہے ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا، جو ہم سے پہلے گزر گئے ان کے بارے میں ہمارے دل میں قرآن کہتا ہے کینہ نہیں ہونا چاہیے، بلکہ ان کے لیے مغفرت کی، رحمت کی، درجات کی بلندی کی دعا کرتے رہنا چاہیے۔ اللہ مجھے اور آپ کو صحیح معنوں کے اندر اصحاب محمد کی محبت نصیب فرمائے، آل رسول کا پیار نصیب فرمائے، آل نبی کی عزت احترام کرنے کی توفیق دے، اور ان سیرتوں جیسے اپنی سیرتیں بنانے کی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔